امام احمد بن حنبل رحمت اللہ علیہ رات دا ٹائم ایک مسجد اندر جان لگے، نمازاں ہو چکیاں نے، مسجد دا خادم دروازہ بند کر رہا ہے۔ فرمایا آج بھی مینوں تھوڑی جی نماز بھی پڑھنی ہے، میں تھوڑا جا آرام بھی کرنا ہے، چابی میں دے دو، میں تالا لا دے۔ انہوں نے کہا نہیں ٹائم ختم ہو گیا، چلو۔ گفتگو چل رہی ہے، بحث چل رہی ہے۔ ایک بندہ آیا، نان بائی روٹیاں پکان والا بورچی آیا، کہنا جی کی مسئلہ ہے؟ امام صاحب نے فرمایا یار میں نماز بھی پڑھنی ہے تو کچھ آرام بھی کرنا ہے، بزرگ مانتے ہی نہیں پے۔ کہنا جی میرے نال آؤ، آرام دی جگہ بھی دیاں گا، مصلی بھی ملے گا، وضو دا انتظام بھی ملے گا، میرے نال آؤ۔ وہ نال لے گیا، جا کے بسرا لگایا، نماز پڑھائی۔ امام صاحب نے کی نوٹ کیتا ہے، اے بندہ نان پکان والا، روٹیاں لان والا، کلچے لان والا، رات نو اٹھے آئے نے آٹا گھنیا، نالے آٹا گر رہا ہے، نالے پڑھدا ہے استغفر اللہ، پیڑے کرنا پیا ہے، نالے پیڑے کردا ہے، نالے کہندا ہے استغفر اللہ، روٹیاں بنان لا پیا، نالے روٹی کردا، نالے کہندا ہے استغفر اللہ۔ صبح ہوئی نہ جان لگے، امام احمد بن حنبل کہنے لگے بیلیا ایک سوال کرنا چاہنا، آج جڑا تو عمل شروع کیتا ہے استغفر اللہ والا، استغفر اللہ دیاں کو برکتاں بھی ویکھی آئی، کو استغفر اللہ دیاں بہاراں بھی ویکھی آئی۔ کہندا سونےو میرے مہمانوں تنوں کی دساں دیاں کی بہاراں ویکھی؟ جدوں دا عمل شروع کیتا ہے لہراں بہراں ہی ہو گئیاں، اللہ نے کمیاں ہی دور کر دتیاں نے استغفر اللہ دی برکت نال۔ انہیں کیا کوئی موٹی موٹیاں گلاں دس، انہیں کیا کی دساں؟ میں جو رب کولوں منگیا میرے مالک نے مینوں سوئی عطا کیتا ہے۔ اچھا کہندا ایک تمنا رہ گئی ہے، کدے او بھی پوری ہو جائے گی۔ ایک تمنا رہ گئی ہے، کدے اللہ او بھی پوری کر دے گا۔ کہندا او کیڑی ہے؟ امام صاحب امام احمد بن حنبل، انہوں نہیں پتا امام احمد ہے، انہیں سمجھے ایک مسافر پردیسی ہے۔ انہیں کیا جناب کیڑی تمنا رہے گی؟ کہندا امام احمد نو ملن دا بڑا شوق ہے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، امام احمد نو ملن دا بڑا شوق ہے۔ کدے تے اللہ بھی شوق پورا کر دے گا، کدے اللہ اس اپنے نیک ولی نال بھی ملاقات کرا دے گا۔ اللہ اللہ اللہ۔ امام صاحب تھوڑا جہا مسکرائے، فرمایا بیلیا مینوں امام احمد کہندے نے، میں ہی اللہ دا فقیر بندہ امام احمد ہاں، میں ہی اج تیرا مہمان بننے والا امام احمد ہاں۔ یہ تے اللہ پاک نے سبب لایا، اللہ پاک نے موقع بنا دیتا، اللہ پاک نے سبب لا دیتا، میں تیرا مہمان بن گیا، مینوں امام احمد کہندے نے۔ اللہ اللہ قرآن کی کہہ رہا ہے استغفروا ربکم انہ کان غفارا۔ اللہ اللہ اللہ۔ حضرات توجہ فرماؤ ذرا، یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ اللہ رحمتاں دیاں بارشاں بھی برسائے گا، اللہ پتراں دی نعمت بھی عطا فرمائے گا۔ اگر کوئی بے اولاد سن رہا ہے استغفار دا وظیفہ شروع کر دیو، اگر کوئی تنگ دست غریب سن رہا ہے استغفار دا وظیفہ شروع کر دیو، انشاءاللہ لہراں بہراں ہو جان گیاں، میرا مولا کرم کر دے گا۔ اللہ اللہ اللہ۔ اگلی بات بھی سن لو، روزیاں دے راستے، رزق دے راستے، رزق برکتاں کیویں ہوندیاں نے؟ اللہ اللہ قرآن کی کہندا ہے وَمَن يَتَّقِ اللَّهَ، ہاں وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ اللہ دی ذات، اللہ دا بھروسہ، تقوی، پرہیزگاری۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، فرمایا جو تقوی اختیار کرے گا اللہ تنگیوں سے نکلنے کے راستے بنا دے گا۔
اللہ تنگیوں سے نکلنے کے کی مطلب ہے؟ کیسیاں تنگیاں؟ کاروباری تنگیاں، معاشی تنگیاں، گھریلو تنگیاں، معاملات دیاں تنگیاں، رزق دیاں تنگیاں، حالات دیاں تنگیاں۔ اللہ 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 جیڑا بندہ تقوی اختیار کر جائے، پرہیزگار بن جائے، گناہاں تو اپنا دامن بچان والا بن جائے، وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا۔ جیڑا بھی اللہ تو ڈر جائے گا اللہ تنگیاں چ نکلن دے رستے بنا دے گا۔ کہ اللہ پاک نے فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا۔ جیڑا تقوی اختیار کرے گا اللہ دی خطاواں معاف کر دے گا، اللہ دی کمیاں کجیاں معاف کر دے گا۔ وَمَن يَتَّقِ اللَّهَ وَمَن يَتَّقِ اللَّهَ مَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ، اللہ دی خطاواں تے معافی دے کلم پھیر دے گا۔ اللہ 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 لوگوں تقوی اختیار کر لو۔ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جدو خطبہ دیا کر دے خطبہ ارشاد فرما، کوئی خطبہ عید دا خطبہ، جمعہ دا خطبہ، نکاح دا خطبہ، کوئی خطبہ ہوندا رسول پاک صلی اللہ علیہ وسلم 3 جگہ تو کم از کم قرآن پڑھ دے جتھے تقوی دی تعلیم ہے۔ یا ایھا الناس اتقوا ربکم، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ اے لوگو سچ بولنے والے، صحیح گفتگو کرنے والے بن جاؤ، صحیح کھرے مسلمان بن جاؤ، چھوڑ دو 2 نمبریاں، چھوڑ دو بد پرہیزیاں۔ کھان پین دے معاملے اندر پرہیز والا راس اختیار کرے کرو، ہر معاملے اندر پرہیزگار بن جاؤ۔ اللہ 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 جیڑا بندہ پرہیزگار بن جاندا ہے اللہ انہوں اوتھوں رزق دیندا ہے جتھے او دا وہم و گمان نہیں ہوندا۔ یرزقہ من حیث لا یحتسب، اللہ وہاں سے رزق دیتا ہے جہاں اس کا وہم و گمان بھی، او دا وہم و گمان بھی جتھے نہیں اللہ اوتھوں رزق عطا کر دیندا۔ مال کے کائنات کو روزیاں حاصل کرنا چاہتے ہو نا، رزق حاصل کرنا چاہتے ہو نا، اللہ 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 آؤ لوگوں میں عمل یاد کرا جاواں، قرآن وچوں نبی پاک دے فرمان وچوں وظیفے یاد کرا جاواں۔ اللہ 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 گلاں بڑیاں کم دیاں نے، اے عمل بڑے کم دے نے، اپنے پلے بن کے لے جاؤ۔ خطبہ جمعہ دیاں کڑیاں بڑیاں قیمتی کڑیاں ہوندیاں نے، اللہ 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 اے گلاں بڑیاں قیمتی نے یاد رکھنا۔ اللہ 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 حضرات میں دوسرا عمل بیان کیتا ہے اللہ دا تقوی، پرہیزگار بن جاؤ، تقوی اختیار بن جاؤ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ساتھی نال سن تے کھانا پکایا تے باہر نہ کسے مقصد واسطے کوئی چلن پھرن واسطے واک کرن واسطے چلے گئے۔ دوپہر دا ٹائم ایک چاڑی دے سائے تھلے میں دسترخوان بچھا لے کے آؤ یار کھانا کھائیے۔ تے جدو کھانا کھان لگے سامنے ایک بندہ نوجوان بکریاں چرا رہے ہیں، کی کر رہے بکری، او بھائی بیلیا بکریاں والیا اسی روٹی کھان لگے ہیں تو بھی کھا لے۔ کہتا جی نہیں، انی صائم، میں تے روزے دار ہوں۔ جناب عبداللہ بن عمر نے فرمایا یار روزے دا تے مہینہ ہی نہیں، کہتا جی نفلی روزہ رکھے آئے، میرا کو نظر دا روزہ سی میں روزہ رکھے آئے۔ کہندے یار آجا توڑیا بھی جا سکتا ہے، کہندے نہیں جی میں شام تک نبھانا ہے، اللہ توفیق عطا۔ عبداللہ بن عمر بڑے حیران ہوئے، یار دوپہر گرمی، عرب دی گرمی تے کم کیڈا اوکھا بکریاں چرانا، کدے اس بکری پیچھے کدے او دے پیچھے، تینے روزہ رکھیا ہے، ایڈا نیک بندہ ہے، یہ دا امتحان تے لئیے نا، پرخیے تے سیئے کنہ کو نیک ہے۔ کہندے یار گل تے سن، گل سنو رہا آ گیا جی یار گل لے وے اینیاں جو بکریاں نے، ایک بکری مینوں مول دے دے، میرے کو پیسے لے لے، بکری ذبح کران گے اسیں بھی کھاواں گے تو ہی کھا لے۔ کہندا جی یہ بکریاں میریاں نہیں، میں مزدور آدمیاں، میں تے مزدوری تے چرا رہے ہیں، نوکری کر رہے ہیں، بکریاں دا مالک تے مدینے رہندا ہے، میریاں بکریاں نہیں۔
یار انہوں کیڑا پتہ لگنا اینیاں بکریاں چ انہیں کوئی شام نو گنتی کرنی ہے، امتحان لے رہے نے، انہیں کیڑا شام نو گنتی کرنی ہے۔ تے اینیاں بکریاں چ کدی بکری غائب ہو بھی گئی، 100 بہانے نے یار ایک بکری دے دے، ذبح کرنے یا گوشت بنانے یا تو بھی کھائی اسیں بھی کھاواں گے۔ جدو جناب عبداللہ بن عمر نے اتنی بات کی تھی، اے تڑپ کے نوجوان کہندا ہے فَأَيْنَ اللَّهُ فَأَيْنَ اللَّهُ، مینو انج دے مشورے دین والے ہو، اے دسو پھر اللہ کتھے؟ میرا مالک نہیں ویکھ رہا، عرشاں والا مالک تے ویکھ رہا ہے، بکریاں دا مالک نہیں ویکھ رہا، عرشاں والا خالق تے ویکھ رہا ہے۔ اللہ اللہ اللہ، جناب عبداللہ بن عمر اتنا متاثر ہوئے، اللہ پوچھیا یار تیرا بکریاں دا مالک کیڑا ہے، او دا گھر کتھے؟ سارا پتہ پوچھ لیا، او دے نال جا کے گل کیتی ہے بکریاں ویچنی ہیں پر میں خریداں گا بمائے غلام بھی نال خریداں گا۔ انہیں کہا جناب خرید لو، غلام بھی خرید لو، بکریاں بھی خرید لو، اینے پیسے لواں گا۔ جناب عبداللہ بن عمر نے ادھر مکا کر لیا، پیسے ادا کر دیتے ہیں، غلام بھی خرید لیا، بکریاں بھی خرید لیا، اوتھے پیچھے پہنچ گئے۔ او بکریاں والیا تیرا تقوی اللہ نو پسند آ گیا ہے، تیرا تقوی سانو بھی پسند آ گیا ہے، آج تو بعد تو غلام نہیں، آج تو بعد اے بکریاں تو مزدوری تے نہیں چرانیاں، اے بکریاں دا مالک تو آپ ہے تے تو آزاد ہو گئے، تو غلام نہیں، میں تیرے پیسے تار آیا، تو غلام نہیں ہے، تو آزاد ہو گیا ہے۔ اے بکریاں بھی اج تو بعد کسے مالک دیاں نہیں، بکریاں دا مالک اج تو بعد تو ہے۔ اللہ پاک نے تم تقوی دا تحفہ عطا فرمایا ہے، اللہ نے تقوی دا انعام عطا فرمایا۔ اللہ اللہ اللہ، من یتق اللہ یجعل لہ مخرجا، اے اللہ دا قرآن جے، اے قرآن دے موتی نے، اے قرآن دے پھول کلیاں نے جیڑے میں تیرے دل دے گلدستے اندر سجا رہے ہیں۔ تیسرا پوائنٹ یاد رکھو، اللہ دی ذات تے توکل، اللہ دی ذات تے بھروسہ، اللہ دی ذات تے توکل۔ اللہ اللہ، مولانا محی الدین لکھوی فرمایا کرتے سن، پلے خرچ نہیں بندے پنچھی تے درویش، جنہاں نو تقوی رب دے انہاں نو رزق ہمیش۔ پلے خرچ نہیں بندے پنچھی تے درویش، جنہاں نو تقوی رب دے انہاں نو رزق۔ اللہ بھکھیاں نہیں رہن دیندا، اللہ اپنے بندیاں نو توکل والے نو بھکھیاں نہیں رہن دیندا۔ حضرات سنیے ذرا، مالک کائنات دا قرآن اعلان کردا ہے، من یتوکل علی اللہ فہو حسبہ، جیڑا اللہ تے بھروسہ کرے گا اللہ نو کافی ہو جائے گا، جیڑا اللہ دی ذات تے توکل کرے گا اللہ دی ذات نو کافی ہو جائے گی، جیڑا اللہ دی ذات تے بھروسہ کرے گا اللہ پاک نو کافی ہو جائے گا۔ مطلب کی اللہ نو تنہا نہیں چھوڑے گا، اللہ نو مایوس نہیں ہون دے گا، اللہ پاک نو اودی کنڈ نہیں لگن دے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لو انکم تتوکلون علی اللہ حق توکلہ لرزقکم اللہ کما یرزق الطیر تغدو خماسا وتروح بطانا۔ اللہ اللہ اللہ، میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، او میری امت دے لوگو، اشرف المخلوقات انسانوں سن لو، لو انکم تتوکلون علی اللہ حق توکلہ، اگر تسی اللہ دی ذات انج توکل کرو جویں توکل کرن دا حق بندا ہے، انج توکل کرو جویں توکل کرن دا۔ اگے مثال سنو، حضور نے فرمایا، لرزقکم اللہ، اللہ تانوں رزق عطا کرے، کما یرزق الطیر، جویں اللہ پکھواں تے پرندیاں نوں رزق عطا کردا۔ کیوں بھی پرندے ملازمت کردے نے، پرندے زمیندارا کردے نے، پرندے نے فیکٹریاں لائیاں نے، پرندے نے پٹھے لائے نے، کوئی کارخانہ بنایا ہے،
کوئی سروس، کوئی جاب، کوئی ملازمت، کچھ نہیں. رات نو پیٹ بھر کے سوندے نے تے اگلے دن دا کوئی پتہ نہیں کتھوں رزق ملنا ہے. ڈوراں کدے تے؟ ڈوریاں اللہ تے سب کے سو جاندے نے. اسی تے رات سویر دا ناشتہ بھی تیار کر کے رات نو سونے ہاں. سویرے اٹھ کے چاہ بنانی ہے، دودھ ہونا چاہیے ہے. سویرے اٹھ کے ناشتہ بنانا، آٹا گنیا چاہیے ہے. اسی تے لمبے لمبے منصوبے بنا کے سونے ہاں. پکھو تے پرندے رات نو پیٹ بھر کے سوندے نے. ہن اگلے دیار دا کوئی پتہ نہیں روزی کتھوں ملنی ہے. جتھے اللہ نے رزق لکھیا ہے اللہ اوتھے ہی پہنچا دیندا ہے. پرندیاں دا کم ہے اڑاری مارنا، کوے دا کم اڑاری مارنا، کوکیاں دا کم اڑاری مارنا، توتیاں دا کم اڑاری مارنا، چڑیاں دا کم اڑاری مارنا. اللہ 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 بندے آئے نا جانوراں دا کم اڑاری مارنا. رزق تے پہنچانا میرے اللہ دا کم ہے. حوصلے چوں نکل دے نے، کوئی پتہ نہیں اساں کیڑے مربے جانا ہے، کیڑے قلعے جانا ہے، کیڑے باغ چ جانا ہے، کوئی پتہ نہیں. او دا کم ہے پر مارنا، حرکت کرنا. اللہ کہندا ہے او دا کم ہے حرکت کرنا، ساڈا کم ہے برکت کرنا. مالک برکت کردا ہے، اللہ اوتھے پہنچا دیندا ہے جتھے اودی روزی پئی ہے. ساڈا یقین نہیں ہے، توکل نہیں ہے. اے مسلمان اللہ دی ذات تے توکل کر، اللہ دی ذات تے بھروسہ کر. اللہ تینوں اوتھوں روزی عطا کرے گا جتھے تیرا وہم و گمان بھی نہیں. اللہ پاک اوتھوں رزق عطا فرمائے گا جتھے تیری سوچ بھی نہیں جا سکتی. لو انکم تتوکلون علی اللہ حق توکلی. اللہ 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 حضرات گلا اللہ دے قرآن میں دسیاں نے. ہن نبی پاک دا فرمان بھی سن لو، رحمت کائنات دا فرمان بھی سن لو، حبیب کبریا دا فرمان بھی سن لو. آپ نے فرمایا، رحمت کائنات نے فرمایا، من سر ان یبسط له فی رزقہ وان ینسى له فی عمرہ فلیصل رحمہ. اللہ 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 میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ چاہتا ہے اللہ میری روزی فراغ کر دے وے، عمر دراز کر دے وے. جیڑا بندہ چاہتا ہے اللہ میری حیاتی چ برکت پا دے وے، اللہ میری روزی اندر برکت پا دے وے. میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، انہوں چاہیے دو کم کریا کرے. دو کم نبی پاک نے دسے میں، جیڑا بندہ یہ دو کم کرے گا اللہ روزی اندر برکت پا دے گا، اللہ حیاتی اندر برکت پا دے گا، اللہ عمر اندر برکت پا دے گا. ایک نبی پاک نے فرمایا، فَلْيُبَرِّ وَالِدَيْهِ، اپنے ماں باپ نہ نیکی کرنی ہے، اپنے والدین دی عزت کرنی ہے، اپنے والدین دی خدمت کرنی ہے. فَلْيَصِلْ رَحِمَهُ، تے رشتہ داری نو ٹوٹن تو بچانا ہے، رشتہ داراں دا احساس کرنا ہے، رشتہ داراں دا خیال کرنا ہے، رشتہ داری دا پاس کرنا ہے. اللہ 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 ماپیاں دی خدمت کرنی ہے تے رشتہ داراں نال پیار کرنا ہے. جیڑا بندہ دو کم کرے گا، کیڑا کیڑا؟ والدین دی خدمت، عزت، نیکی، رشتہ داراں نال چنگا سلوک. ساڈے تے رشتہ داری ٹوٹن پتہ ہی نہیں لگدا. چھوٹی جی بات کو رشتہ داری توڑ کے بیٹھ جانے ہیں، پھر سالاں دے سال گفتگو نہیں ہوندی، بات چیت نہیں، سکے پرا نال نہیں بولدے. وجہ کوئی بھی نہیں، وجہ کوئی بھی نہیں. اللہ میری تو میں فیصل آباد علاقے تقریر کر گیا، جڑا میزبان کر سی نا میں بندہ پہچان لیا، بندہ اس ضلع اوکاڑا دا. میں پورا تعارف نہیں کراندا، میں وہ وڈے بھرا دا پوچھ بیٹھا جی انہاں دا کی حال ہے. مینوں اگوں نا جلیا تخیا جواب دیتا، کہندا جی کسے بندے دا نام لو بھی کوئی بندہ ہے. میں کہا یار تیرا ماں جمیا بھرا ہے. کہندا ہوئے گا جدوں ایسے ادوں ایسے ہن نہیں ہے. میں کہا کیوں؟ کہندا جی ابے دے مرن تو بعد جائیداد تقسیم کیتی، انہیں مینوں پورا حصہ نہیں دیتا. میرا میں وہ مر بھی جائے میں وہ بوتھا نہیں ویکھنا، میں شکل نہیں ویکھنی. او ویرو زمیناں لب جاندیاں، ماں جمے بھرا نہیں لبدے. پلاٹ لب جاندے نے، کلے زمیناں مربے کناڑاں لب جاندیاں، مرلے لب جاندے، ماں جمے بھرا نہیں لبدے. اللہ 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 اے مکان دکاناں لب جاندے نے، ماں جمے بھرا نہیں لبدے. ویر ویراندے او میاں دردی ہوندے، ویر ویراندے
अमियां दर्दी हुंदे ते वीर वीरां दियां बावां ते बाप सिरांदे ओ वीरो ताज ने हुंदे बाप सिरांदे ओ वीरो ताज ने हुंदे ते मावां ठंडियां छावां अल्लाह अल्लाह अल्लाह। हजरात गिरामी मेरे पाक नबी ने फरमाया रिश्तेदारियां दा ख्याल करया करो, रिश्तेदारी टुटन तो बचाया करो, रिश्तेदारियां मजबूत करया करो, रिश्तेदारां नाल प्यार करया करो, मां दी बिरादरी नाल प्यार करो, बाप दी बिरादरी नाल प्यार करो, ससुराल वाले नाल प्यार करो, अपनी रिश्तेदारी दा ख्याल रखया करो। फायदा की मिलेगा? अल्लाह उम्र च भी बरकत पाएगा, अल्लाह रोजी च भी बरकत फरमाएगा। हजरात ये नुस्खे जेडे मैं दस रहा ना ये पाकिस्तान च बड़े नहीं, ये मेडियन मदीना नुस्खे ने, रहमत कायनात दे दसे वजीफे ने, हबीब किबरिया दियां दसियां गल्लां ने। पल्ले बन लो जिंदगी खुशबूदार बन जाएगी, ए अमाल पल्ले बन लो जिंदगी च बहार आ जाएगी, जिंदगी च रौनक आ जाएगी। अल्लाह अकबर कबीरा। अज कितने पुराने साल गुजर गया पुराना बोल चाल बांधे। साडे मुंडे ना मोबाइल कट के बड़े फख्र नाल कहे मेरा ना 2500 फ्रेंड बन गया, 3000 फ्रेंड है मेरा। और चलिया की करनी अग लानी फ्रेंडा की लिस्ट नू मां जम्मे भरावां नाल तेरा बोल चाल ही बंद। 5000 फ्रेंड है ते मां जम्मे भरावां नाल बोल चाल बंद। 3000 फ्रेंड है मामे दी औलाद नाल बोल चाल बंद। 4000 फ्रेंड है चाचे ताए दी औलाद नाल बोल चाल बंद। कैसी तेरी फ्रेंड लिस्ट है? और मुसलमानों समझो और सोचो, अल्लाह अकबर कबीरा। रिश्तेदारी पता की चीज है? एक नौजवान आया कहंदा या रसूलल्लाह मैं बड़ा वड्डा गुनाह कर बैठा, अज़नबतु ज़ंबन अज़ीमा असबतु ज़ंबन अज़ीमा, बड़ा वड्डा पाप कर बैठा, कोई माफी दा रास्ता मिल जाए। आपने फरमाया हल्ला का उम्मो का, ओए मां जींदी हो? चेहरा ढिला पै गया, अखा नीवियां हो गईयां, सोनिया मां मौत ले गई। मां मौत ने खो लिए, मां मौत ले गई। अल्लाह अल्लाह अल्लाह। आपने अगला सवाल फरमाया क्या तेरी मां दी कोई बहन जिंदा है, तेरी मासी जिंदा है, तेरी खाला जिंदा है? जी या रसूलल्लाह मेरी मासी जिंदा है, मेरी खाला जिंदा है। आपने फरमाया जा जाके अपनी मासी दी खिदमत कर, अपनी खाला दी खिदमत कर। अल्लाह अल्लाह अल्लाह। अल्लाह पाक तेरा गुनाह माफ कर देवेगा। हुण आपे अंदाजा ला लो हजूर ने किन्ने रस्ते दसे ने इस सिला रहमी नूं मजबूत करन दे। मां नहीं जिंदा, मां दी बहन जिंदा है, ओदे नाल भी तू नेकी करेगा, अल्लाह पाक तेरे ते मेहरबान हो जाएगा। अल्लाह तेरे गुनाह ते माफी दा कलम फेर देगा, डिलीट कर देगा तेरी गलती नूं, तेरे गुनाह नूं। अल्लाह अल्लाह। ते जे मावा जिंदा ने कदर करया करो, जे टुर गई कबर अंदर ओ वीरा मां नहीं ओ लभनी, ओ बंदिया मां नहीं ओ लभनी। एहो जई ठंडी ते मिठड़ी किते भी छां नहीं ओ लभनी, ओ बंदिया मां नहीं ओ लभनी। अल्लाह अल्लाह अल्लाह। जे टुर गई कबर अंदर ओ वीरा मां नहीं ओ लभनी, ओ बंदिया मां नहीं ओ लभनी। रोएगा पछताएगा जे दिल मांदा दुखाएगा, रोएगा पछताएगा जे दिल मांदा दुखाएगा। गमा तो सर छुपावण लई, गमा तो सर छुपावण लई किते भी था नहीं ओ लभनी, ओ बंदिया मां नहीं ओ लभनी। जदों दुनिया सताएगी मां फिर याद आएगी, मां फिर याद आएगी।
قبر تے جا جا روئیں گا، قبر تے جا جا روئیں گا، اگوں پھر ہاں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی، جو ٹر گئی قبر اندر او ویرا ماں نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی۔ اللہ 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 اپنے رشتہ داراں دا خیال کرے گا، رشتہ داری دا احساس کرے گا، اپنے رشتہ داری نو مضبوط کرے گا، ماں دے رشتہ داراں نال باپ دے رشتہ داراں نال تعلق مضبوط رکھے گا۔ اللہ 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 صلہ رحمیاں کرے گا، رشتہ داراں نال پیار کرے گا، ماں باپ دی خدمت کرے گا، اللہ تیری روزی اندر بھی برکت فرمائے گا، اللہ تیری زندگی اندر بھی برکت فرمائے گا۔ رزق کے راستے، رزق میں برکت ہوگی کیسے؟ یہ عمل ہے جو قرآن نے بتائے، نبی کے فرمان نے بتائے۔ ایک اور عمل سن لو، اللہ اکبر کبیرہ، پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تابعوا بین الحج والعمرہ، کہو سبحان اللہ۔ آپ نے فرمایا، رحمت کائنات نے فرمایا تابعوا بین الحج والعمرہ فإنہما ینفیان الفقر والذنوب۔ آپ نے فرمایا پے در پے حج عمرے کریا کرو، اللہ دے کعبے دے مسافر بنیا کرو، اللہ پیسہ دے وے، توفیق دے وے، لچے کماں تے نہ لایا کرو، فضول کماں تے نہ لایا کرو۔ اللہ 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 دے کعبے دا حج کریا کرو، عمرہ کریا کرو۔ نبی پاک نے فرمایا اللہ گناہ بھی مٹا دے گا تے فقر و فاقے بھی مٹا دے گا۔ کئیاں پنڈاں چ نا رواج فصل آنی ہے تے تھانے تے لانی ہے، فصل آنی ہے تے نویں کوئی لڑائی تیار رکھنی ہے، چال بھئی دانے بڑولیاں چاہ گئے شروع، کدے مامے دی اولاد نہ لڑائی، چاچے دی اولاد نہ لڑائی، تائے دے پترا نہ لڑائی، کسے نہ کسے نہ پنگا نہیں رکھنا ہے۔ جوڑا چارہ نے آئے نے وہ سارے کیسا تے لا دین۔ حضرات اللہ دے وے تے کسے چنگے کم تے لا، چنگیاں عادت اپنے آپ نو پا، عمرے تے لا، آپ حج کر لے آئی، عمرہ کر لے آئی، اپنی ماں نو عمرہ کرا، اپنے باپ نو عمرہ کرا، تینو کی پتا غلاف کعبہ تھام کے تیری ماں تیرے حق دعا کرے گی، تیرا باپ تیرے حق اندر دعا کرے گا، اللہ تیری کایا ہی پلٹ کے رکھ دے گا، اللہ تیرے دکھ دور کر دے گا، اللہ تیری ٹینشناں دا خاتمہ کر دے گا۔ اے مزہ لے کے ویک ذرا ماں باپ نو عمرہ کرانا۔ الحمدللہ اے سعادت مولا نے میرے جیسے فقیر نو عطا فرمائی۔ رمضان دی 27ویں رات میں اپنے والدین نو ہتھاں چات پا کے عمرہ کرایا۔ اس مالک دی توفیق ہے، اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا۔ حضرات گرامی میں حدیث سنا رہا سا میرے پاک نبی دا فرمان تابعوا بین الحج والعمرہ فإنہما ینفیان الفقر والذنوب۔ آپ نے فرمایا میری امت دے لوگوں پے در پے لگاتار بار بار حج تے عمرے کریا کرو، اے دنال اللہ گناہ بھی مٹا دیندا ہے، فقر و فاقے بھی مٹا دیندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات گرامی توجہ نال سنتے آ جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک لڑکا بیٹھیا کردا ہے، آپ کو حدیثاں سن کے یاد کردا ہے، اللہ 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 مسئلے یاد کردا ہے، حدیثاں یاد کردا ہے۔ ایک دن دا وڈا بھرا آ گیا ہے، آ کے کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اب میرا چھوٹا بھرا تواڈے کول بیٹھا رہندا ہے، حدیثاں یاد کردا رہندا ہے، میں کلا ہی کماں تے کھپدا رہنا، اینو ذرا سمجھاؤ نا، میرے نال کام کرایا کرے۔ حدیث تے نال سننی ہے، یا رسول اللہ میرا بھرا ہے تے سارا دن حدیثاں جی لگا رہندا ہے، قرآن ہی سندا رہندا ہے، حدیثاں ہی سندا رہندا ہے، تے میں کلا کماں تے کھپدا رہنا، اینو سمجھاؤ ذرا، اینو سمجھاؤ میرے نال کام کرایا کرے، اینو سمجھاؤ میرے نال کام کرایا کرے۔ سنو ذرا اور توجہ میرے وال سنو، حضور نے پتہ کی فرمایا لعلک ترزق به، لعلک ترزق به، ٹینشن نہ لے، ہو سکتا ہے اللہ تینوں روزی اس درویش دی برکت نال دے رہا ہوگی۔ اے حدیث پڑھدا ہے، قرآن پڑھدا ہے،
اے دی برکت نال میرا مولا تیری روزی چ برکتاں کردا. پتا چلیا ایک پرا نو وقف کر دیو، لے ویرا تو دین سنا، تو دین دا کم کر، اسی روزی کمان واسطے اسی بڑے ہیں، اسی خوب محنت کران گے، تیرا کھاتا بھی پورا کران گے. ایتھے تے جناب کو مدرسے پڑھن لگ جائے، انہوں کہتا بھرا اپنا کمانا ہی تے اپنا کھانا ہی، ساڈا خیال نہ کرے، ساڈے ال نہ ویکھی. نا ویرو ایک پرا وقف کر دیو دین دی خدمت واسطے. شیخ ظہور الہی اللہ انہاں دی قبر روشن کرے. حضرات شیخ ظہور الہی ایک کپڑے دا تاجر بندہ سی، اپنا بیٹا حافظ احسان الہی سیٹھی وقف کیتا دین واسطے. اللہ نے انہوں علامہ احسان الہی ظہیر بنا چھڑے، پوری دنیا تے اللہ دا دین سنایا. اللہ اکبر. انہاں دا ایک ساتھی سی ساڈے کول بیٹھ کے گل سنان لگا، جی اسی یورپ تے دورے تے گئے علامہ صاحب دے نال رحمت اللہ علیہ، یورپ تے دورے تے گئے، ایک عیسائیاں دا ملک سی. ایک جگہ سی بیٹھے تو علامہ صاحب کہنے لگے یار دعا کرو اللہ کرے کوئی مسلمان بندہ مل جائے، روٹی کھانی بھوک لگی ہے، کسی غیر مسلم کے ہاتھ کھانا پڑ جائے. پیچھے ایک بندہ کھڑا سی، کہندا جی آئی ایم مسلم، میں مسلمان ہاں، فکر نہ کرو تنو حلال کھانا کھلاواں گا. انہیں کھانا کھلایا. علامہ صاحب پوچھنے لگے یار تو ایتھے کیویں مسلمان ہو گیا؟ کہندا جی میں مطالعہ کیتا ہے، میں سٹڈی کیتی، مطالعہ کیتا، فلاں کتاب پڑھی، فلاں کتاب پڑھی، فلاں کتاب پڑھی. کتاباں گندیاں ایک کتاب دا نام لیا جڑی علامہ احسان الہی ظہیر نے لکھی سی. علامہ صاحب نے سر نیواں کر کے رون لگ پے، مولا تو میرے جیسے ایک ادنا انسان کو اتنا بڑا کم لیا ہے کہ یورپ دے اندر رہ کے بندہ مسلمان ہویا میری کتاب پڑھ کے. حضرات اینا درویشاں نو معمولی نہ سمجھو، اینا طالب علماں نو معمولی نہ سمجھو. اللہ اللہ اینا واسطے تے سمندراں دیاں مچھلیاں بھی دعا کر دیاں نے. اے دین سکھان والے، دین سنان والے، دین سکھن والے، دین پھیلان والے، انہاں دے واسطے تے مخلوقاں دعاواں پیاں کردیاں نے، کیڑے مکوڑے دعاواں پہ کردے نے. اللہ اللہ اللہ. حضرات توجہ فرماؤ ذرا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے راستے اندر مال خرچ کریا کرو. قرآن کی کہندا ہے وما انفقتم من شیء فهو يخلفه وهو خیر الرازقین. اللہ پاک دے راستے اندر خرچ کر دے رہیا کرو، نیکی دے کماں تے لاندے رہیا کرو. اللہ اللہ اللہ. جدو بند صبح دا ٹائم ہوندا ہے، جدو بندہ نیکی دے راستے لاندا ہے، اللہ پاک دا فرشتہ دعا کردا ہے، اللہ پاک دا فرشتہ اللہ دی بارگاہ وچ دعا کردا ہے اللہم آتی منفقا خلفا. اے اللہ جیڑا تیرا بندہ جڑی تیری بندی تیرے راستے اندر خرچ کرے اللہ انہوں اور زیادہ عطا فرما. ادھروں بندہ خرچ کردا ہے، ادھر فرشتہ بولو فرشتہ دعا کردا ہے اللہ دی جھولی بھر دے، اللہ دا خزانہ بھر دے، اللہ دی جیب بھر دے، اللہ انہوں اور زیادہ عطا فرما. تے نال دوسرا فرشتہ کی کہندا ہے اللہم آتی ممسکن تلفا. تے یا اللہ جڑا سب بن کے بیٹھا دولت او دا ککھ نہ رہے، جڑا دولت تے سب بن کے رہی بیٹھا ہے او دا ککھ نہ رہے، تلف کر دے. اللہ اللہ اللہ. تے جے فرشتیاں دیاں دعاواں لینیاں چاہندے ہو نا پھر نیکی دے کماں تے خرچ کر دے رہیا کرو. اللہ اللہ اللہ. میں تے یار تہاڈا کم ویکھ کے بڑا خوش ہویا، مسجد دا حال ویکھ کے بڑا خوش ہویا، مسجد دیاں ٹائلاں ویکھ کے بڑا خوش ہویا، کیونکہ میں بھی اس پروسیس چوں گزریا. میں بھی ایک مرکز بنایا، دسو بھلا کی نام دا؟ زمزم. اللہ تانوں اوتھے جا کے زمزم پلائے. میں تے اس پروسیس چوں گزریا، کتنا کم مہنگا ہے پر تسی تے ماشاءاللہ پورا پنڈ ہو، میں تے کلا بندہ سا پاجنس کر کے 2 کروڑ لا کے میں مرکز بنایا بڑا شاندار اللہ دی رحمت نال. میرا خیال ہے 2 کروڑ تو زیادہ اتنے لگ چکے ہیں، زیادہ لگ گئے تھے. تے اللہ تو کڈا کریم ہے، ایس پنڈ دے بندیاں کولوں سادہ جے بندیاں کولوں 2 کروڑ تو بھی زیادہ لوا لیا، اور انشاءاللہ ایک وقت آئے گا تیرے پورے علاقے دی مثالی مسجد ہوئے گی. کوئی انشاءاللہ، کوئی انشاءاللہ.
اللہ دے فضل و کرم نال جیڑا پیسہ تسی اللہ دے کرتے ویکھو نا سیلنگ ہونے والی جدو سیلنگ ہو جانی نا ان 4 چند لگ جانے ایڈی خوبصورتی ہوئے گی الحمدللہ دل خوش ہو جائے گا اللہ دے فضل و کرم نال تہیہ کر لو عہد کر لو کہ انشاءاللہ بڑھ چڑھ کے لانا ہے نبی پاک جیڑے صحابہ سن نا وہ فضول کماں چ مقابلے نہیں سی کردے ساڈے تے کی نا درمیان چ لاڑا جا رہے توجہ میرے وال دولہا جا رہے ایک پڑویا ادھر کھڑا ہے تے ایک پڑویا یہ آپس کی لگے پڑوئیے دوویں سانڈو سانڈو یہ ہن مقابلہ کرن گے کیونکہ مووی بن رہی ہے سی ڈی بن رہی ہے فلم بن رہی ہے اے 10 والی کاپی کڑے میں عرف والے گیا نا اوتھے مقابلہ ویکھیا ادھرلی پارٹی نے 10 والی کاپی کڈی انہاں نے 20 والی کڈ لی اینو پتہ لگا بھی ادھر 20 والی کاپی چل بھی اینے 20 والی کڈ لی اونے 50 والی کڈ لی جدو اینو پتہ چلیا بھی ادھر 50 والی کاپی چل گئی اونے 100 والی کاپی کڈ لی 100 والی کاپی کڈ کے ماما ہن ٹریا ماما ہن ٹریا پیچا پی گیا تے میں بھی اس شادی تے کم سی مینوں ایک بی بی میرے کندھے نوں ہاتھ لا کے قاری صاحب تسی پیچھے آ جاؤ انہاں ڈنگراں دے سنگ پھس گئے نے انہاں ڈنگراں دے سنگ پھس گئے نے انہاں ہن چھیتے نہیں آنا ہن ٹول والے تے باجے والے دی چاندی بن گئی ہے ہن انہاں دی دیہڑیاں بننیاں نے جب تک انہاں دا ککھ نہ نکلے رڑی نہ نکلی انہاں باز نہیں آنا حضرات اے لچے لوگاں دا کام ہے تے اچھے لوگاں دا کام کیے جنگ تبوک دا اعلان کیتا جناب صدیق بھی کر گئے جناب عمر نے سوچیا اچھا اگے صدیق نمبر لے جاندا ہے آج نہیں ودن دینا آج نبی پاک نے بڑا زور دے کے اعلان کیتا ہے اتنا چندہ دینا ہے صدیق پیچھے رہ جائے گا چندہ آ گیا ابو بکر دا بھی آیا عمر دا بھی آیا عمر نو پوچھا یا رسول آپ نے فرمایا ما بقیت لے کا کر کی چھڑے آئی یا رسول اللہ ادھا کر آیا ادھا لے آیا ادھا چھوڑ آیا ابو بکر تو کہندا یا رسول اللہ کر اللہ رسول دا پیار چھڑے دنیا دی شے کوئی نہیں چھڑی سب کچھ لے آئے اے مقابلے نے مومناں دے اللہ رسول دی محبت چھڑی ہے باقی کچھ نہیں چھڑیا سب کچھ لے آیا اللہ اینا میرے ویرن انج دا جذبہ عطا فرما تیرے گھر دی دوسری منزل بھی بن جائے آمین کہہ دیو اللہ دوسری منزل بھی بن جائے میرے مولا دوسری منزل بھی بن جائے اے پورا ٹیلان دا کم بھی ہو جائے میرے مولا سیلنگ بھی ہو جائے اللہ جیڑا تیرا بندہ کھلے دل نال خرچ کرے اللہ دے خزانے بھری رکھیں کسے نعمت دی انہوں کمی نہ آئے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین